کریم رب کولوں تو دور ہو گئے. آؤ اس دی کرم نوازیاں دی ایک جھلک تانوں دکھاواں. یہ واقعہ علماء دیوبند وچوں ایک عالم دین نے عبدالمجید صدیقی ایڈوکیٹ علامہ تھانوی دے خلفاء وچوں سن. انہاں نے اپنی کتاب سیرت النبی بعد از وصال النبی دے اندر یہ واقعہ لکھیا. فیروز سنز والیاں نے اس کتاب نو چھاپیا اور بھی مختلف علماء نے اس واقعہ نو لکھیا. اجے پاکستان نہیں سی بنیا، پاکستان بنن تو پہلے دی بات ہے. ادھر گجرانوالے اور سیالکوٹ دی طرف نا ایک گاؤں سی جدا نام سی بڑے گاؤں. اس گاؤں دا نام سی بڑے گاؤں. تو لکھتے ہیں کہ اس گاؤں دے اندر ایک ہی مسجد سی اور مسجد دے بالکل ہمسائے وچ ایک گھر سی. اتھے ایک بندہ رہندا سی جدا نام سی امام دین بھی ایک کتاب وچ لکھیا اور محمد دین بھی کسی نے لکھیا. تو محمد دین اسی لے لینے. وہ آدمی مسجد دے ہمسائے چ رہ کے کدی مسجد آیا نہیں. مولوی صاحب انہوں بڑا سمجھان، لوگ سمجھان، وہ دی سمجھ بھی گل نہ آگئی. ایک دفعہ مولوی صاحب نے جمعہ دے موقع تے سمجھان واسطے کہ شاید وہ مسجد آ جائے. انہوں نے جمعے تے کیا پنڈ والیو میں بھی بڑا سمجھا بیٹھا ہے، تساں بھی سمجھایا مگر یہ نا محمد دین مسجد آندا نہیں. تو پنڈ والیو تسی میرے نال وعدہ کرو اگر مسجد آئے بغیر اے مر گیا تو تسی جنازہ پڑھن واسطے نہیں آنا، میں جنازہ پڑھان واسطے نہیں آنا. جمعے تے لوگاں نے وعدہ کر لیا. ادھے تک ایک بات بھی پہنچ گئی لیکن وہ پھر بھی نہ مسجد نہ آیا. اور بغیر مسجد آئے ایک وقت گزریا، محمد دین مر گیا. ادھے گھر والے انتہائی پریشان کہ مولوی صاحب تو مردیاں نو غسل دیندے نے، انہاں تے جنازہ بھی نہیں پڑھانا تو غسل کون دے وے. ساڈے ہاں نا ساڈی اس قوم دے لوگ اتنے پڑھ لکھ گئے نے کہ انگریزاں نو پڑھا سکتے نے، جاہل اتنے نے کہ پیو دا جنازہ بھی نہیں پڑھ سکتے. دین کو اتنے دور. پڑھیا لکھیا بندہ نہ کفنی چک کے مولوی صاحب کو جا کے کہندا ہے جی اتنے بسم اللہ لکھ دے. بعض دفعہ انہوں نے بسم اللہ لکھنی بھی نہیں آتی. گھر والے بڑے ہی پریشان. پنڈ دے کئی لوگ ایک دوجے نو کہن لگے یار جمعے تے وعدہ کیتا سی پر مولوی صاحب جنازہ پڑھانا کو نہیں تو کون جنازہ پڑھائے، کون انہوں غسل دے وے. گراں والے اور ادھے گھر والے اسی کشمکش وچ سن. مولوی صاحب نے مسجد دی چھت تے چڑھ کے اعلان کیتا، او پنڈ والیو مینوں پتہ چلیا محمد دین مر گیا، جلدی کرو کٹھے ہوو، انہوں نہ عزت نال غسل بھی دینا، سونا جیا کفن بھی پاواں گے، پھر کندیاں تے چک کے جنازہ گاہ بھی لے کے جاواں گے اور پھر او دا جنازہ پڑھنا ہے، انہوں عزت نال دفنانا ہے. لوگ پنڈ تے جلدی جلدی آ گئے. کہن لگے مولوی جی اللہ تانوں جزا دے وے، تساں اپنا فیصلہ بدل رہا، لیکن یہ دسو تساں جمعے تے ممبر تے بیٹھ کے وعدہ کیتا سی لیا سی، یہ بیان بدلن دی نوبت کیوں آ گئی؟ تو مولوی صاحب دی اکھاں نم ہو گئیاں. کہن لگیاں مینوں تے نا ادے بچیاں بھی نہیں دسیا کہ مر گیا. میں سو رہا ساں، کیلولا کر رہا ساں، میری خواب وچ نبی پاک تشریف لے آئے. حضور نے آ کے فرمایا مولوی صاحب محمد دین مر گیا ہے، اٹھو لوگاں نو اکٹھا کرو، ادا جنازہ پڑھنا ہے، غسل بھی انہوں دیو. تو میں نے خواب وچ عرض کیتی یا رسول اللہ وہ کدی مسجد نہیں سی آیا، تسی واقعی رحمت للعالمین نبی ہو، پر مینوں اتنا تے
فرما دیو اس تے ایک کرم نوازی کس وجہ تو ہو رہی ہے؟ حضور نے فرمایا مولوی صاحب گل یہ ہے کہ انہیں اپنے مرن تو چند دن پہلے ایک ایسا عمل کیتا ہے رب نو اتنا ہی پسند آیا ہے، رب نے زندگی دے سارے گناہ ہی معاف کر دیے۔ اللہ نے زندگی دے سارے گناہ ہی معاف کر دیتے ہیں۔ میں نے عرض کیتی آقا ارشاد فرماؤ کیڑا عمل ہے جیڑا انہیں کیتا ہے تے رب نے قبول کر لیا؟ حضور نے فرمایا مولوی صاحب چند دن پہلے تواڈے گرام بارش ہوئی۔ میں نے عرض کیتی آقا بڑی بارش اور یکدم بارش آئی ہے، اچانک بدل آئے نا، کوئی موسم نہیں سی بارش دا، اچانک موسم بنیا اور بارش ہو گئی۔ حضور نے فرمایا ہن میری گل سن، محمد دین اپنے گھر بیٹھا سی، اچانک بدل چاڑے آئے، اودی بیوی ہانڈی روٹی پہ کرتی سی تے گوئے دیاں تھاپیاں چھت تے سکن واسطے انہیں پائیاں سن تے کچھ لکڑی بھی اتے پئی سی سکن واسطے، تے جدوں بدل اچانک چڑھے نا تو انہیں آواز دیتی محمد دینا جلدی کر، ٹوکڑا پکڑ اور اتو گویا تے لکڑی اتار، اس سنے ہو گئے تے پھر شامی آگ کو نہیں بلنی۔ انہیں ٹوکرا چکیا، اجے سیڑیاں ادیاں چڑھیاں سن انہیں تے بارش یکدم شروع ہو گئی اور بڑی تیز بارش۔ اودی نظر مسجد دے روشن دان تے پئی تے روشن دان کھلا سی اور بارش دا پانی نہ روشن دان نال ٹکرا کے تے اندر پیا گردا سی۔ انہیں سوچیا مسجد کچی ہے، بارش گئی چکڑ بن جائے گا، انہیں آزان ہو رہی ہیں، نمازیاں جدوں ہونا ہے نا تھی انہاں دے کپڑے گندے ہو جان گے، وہ سجدے کتھے کرن گے۔ انہیں ٹوکرا اتھے ہی سٹیا تے دوڑ پیا مسجد ول، تے بیوی نے آکھیا محمد دینا بالن پیا سجدہ ہے، انہیں آکھیا چھڈ دے رب دا گھر پیا سجدہ ہے، تو بالن دی فکر چھڑ رب دا گھر پیا سجدہ ہے۔ دوڑیا مسجد وال، جیڑا کدی مسجد نہیں سی بڑھیا اج رب دا گھر سننا ہوندا ویکھیا، دوڑ پیا مسجد وال گیا مسجد، انہیں روشن دان بند کیتے، کافی پانی اندر آ گیا سی، انہیں جلدی نال اپنے سر تو صافہ کھولیا اور جڑا چکر بن گیا سی نا اپنے صافے نال انہیں صاف کرنا شروع کر دیتا۔ مولوی صاحب اے رب دے گھر دا چکڑ پیا صاف کردا سی، رب دا نامہ اعمال پیا صاف کردا سی، اے رب دے گھر دی صفائی کر رہا سی، رب دے گناہاں دی معافی کر رہا سی۔ اللہ نے اس ایک عمل دی وجہ تو اودے سارے گناہ معاف کر دیتے نے۔ اٹھو انہوں غسل بھی دیو، جنازہ بھی پڑھاؤ، انہوں قبر وچ عزت نال دفناؤ، کیونکہ انہوں رب دا دشمن نہیں رہا، رب نے اپنے یاراں وچ شامل کر لیا۔ تائیں تے میاں سب کہندے نے جے میں ویکھاں عملاں ولے تے کچھ نہیں میرے پلے، جے ویکھاں تیری رحمت ولے پلے پلے پلے۔ تو وہ رب صرف ایک سجدے تے تینوں معاف کرنے واسطے تیار ہے، وہ رب تیرے ایک اچھے عمل تے تینوں معاف کرنے واسطے تیار ہے۔ یار اسی اتنے دور ہو گئے اپنے رب کو، اللہ فرماندا ہے میرے تے یقین تے رکھو، وہ میرے بنو تے صحیح، لیکن اسی اوکھے ویلے بھی آج کل رب دے نہیں جے بن گئے۔ سانو پریشانی آ جاوے تی اسی کدی چودھری دی منت کردے ہاں، کدی ایم پی اے دی منت کردے ہاں، کدی ایم اے دی منت کردے ہاں۔ ہن تے سانو نا لوگاں نے اور اپنیاں سوچاں نے غلط راستے دا مسافر بنا دیتا ہے۔ کئی لوگ آل سنت نے تے انہاں دے گھراں تے علم لگے نے، پوچھو کیوں؟ او جی منت منی سی، او بھائی ایسی منت تے لکھ لعنت جو تیرے عقیدے دے خلاف ہے۔ وہ لوگ کہندے نے جناب اسا منت دے طور تے کڑا پا لے، اسا منت دے طور تے جناب کن سوا لے، اسا منت دے طور تے لٹ رکھ لئیے۔
फिर जनाब लोग मनता इतनियां मन लेंदे ने, फिर कहंदे ने मौलवी जी नूं पूरियां नहीं पईयां होंदियां। एक पंजाबी जुबान दे शायर वो कहंदे ने बंदिया जिहड़ी मन्नत है ना, मीम नून ते, मीम उत्ते जबर, नून और ते मन्नत। फरमांदे ने मीम दी जबर नूं जेर कर दे तो मिन्नत बन जांदी। मीम दी जबर सी तो मन्नत, जेर कर दे तो मिन्नत। कहते ने तू मनता ते वक्त जाया पिया करदा, मुसल्ले ते बह के मिन्नत क्यों नहीं करदा? हुण पंजाबी जुबान दे शायर कहते ने लखा मनता मनिया पर ला हासिल, एक मिन्नत कीती मन यार गया। लखा मनता मनिया पर ला हासिल, एक मिन्नत कीती मन यार गया। एक मसला जेर जबरदस्ती जेड़ा समझ गया लंघ पार गया। सिर्फ तू रब दा बन सही। लेकिन साडे हालात ऐसे ने कि साडी आले सुन्नत दी महफिलां च कोई तौहीद ते गुफ्तगू शुरू कर देवे ते साडे मजमे नूं वैसे ही वहाबी लगन लग पैंदा। इत्थे तौहीद ते गुफ्तगू शुरू कर दिओ ना तो पीर साहब कहंदे ने असां ते बुलाया सी पर लोगां नूं दसो भाई पीर बड़ी शान वाला है ते मौलवी पिया दसदा रब बड़ी शान वाला है। इत्थे बहुत सारे मसाइल ने क्योंकि इत्थे रंगीले बैठ गए ने। हुण वो बंदे नहीं लभदे जेड़े तहज्जुद दे मुसल्ले आबाद करदे सन। हुण एक अजीब जिहा मिजाज